قرآن مجید کے اندر اللہ بار بار فرما رہے ہیں کہ اپنے ماں باپ تے احسان کرو. بیٹا اپنی ماں یا اپنے باپ دے قدم دبا کے آکھے کہ ابو جی آ جڑے قدم دبا رہے ہیں یہ میں تہاڈے تے احسان کر رہا. باپ اپنے اولاد تے احسان کر دے مگر اولاد اپنے ماں باپ تے کوئی احسان نہیں ہوندا. کیا تسا کدے اس طرح دیکھے کہ اولاد اپنے ماں باپ نو دوائی لیا کے علاج کرا کے کہے کہ میں تہاڈے تے احسان کر رہا؟ ہرگز نہیں. اولاد اپنے ماں باپ تے کوئی احسان نہیں ہوندا. پھر قرآن چ رب کیوں فرماندا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. ایک نوجوان ایک مائی وڈیری نو اپنے کندھیاں تے بٹھا کے کعبے دا طواف کروا رہا. اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تے طواف کعبہ کر رہے نا یہ نبی کریم دے صحابی نے جنہاں نو حبر الامہ کیا جاندا ہے، اس امت دا سب تو بڑا عالم، ترجمان القرآن، قرآن مجید دا پہلا مفسر. او بابا جڑا میرے نبی دے دور دا فقیہ صحابی جنہ دے بارے میرے نبی نے ارشاد فرمایا اللہم فقہہ فی الدین، یا اللہ انہوں دین دا فقیہ بنا دے. اس نوجوان خیال آیا بڑے فقیہ صحابی نے مسئلہ پوچھ لواں. انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھیاں تے مائی بیٹھی یہ میری ماں ہے. میرا گھر مکے تو 6 میل دور ہے. آج میں گھر آیا تے میری امی نے فرمایا میرا دل کر دے کہ میں کعبے دا طواف کر کے آواں. عرض کی تھی حضور میں اپنی ماں نو کندھیاں تے اٹھایا 6 میل عرب دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے. انہاں گرم پتھراں تے 6 میل چل کے آیا، پاؤں چ چھالے بن گئے. کندھیاں تے ماں نو اٹھا کے طواف کعبہ بھی کروا رہا. تو مسئلہ یہ پوچھنا ہے کہ آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر چھڑیا. حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما نے فرمایا بیٹا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں. انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں کہ میں آج ماں دے حق ادا نہیں کر چھوڑے. آپ نے فرمایا سن میرا فتویٰ. فرمایا تینوں جنم دے میں لگیا جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا انہاں لمحیاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. فرمایا جڑا تیرے بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا اس دودھ پلاوا دی ایک چسکی تے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا. تو ناروبال چندر کے قرب و جوار تو آن والیو ماں تے باپ دے تے ایک لمحے دا بدلہ نہیں انسان ادا کر سکدا. پھر انہاں تے احسان کون کرے؟ اور اگر احسان ہوندہ نہیں تے رب قرآن کیوں فرماتا وَبِالْوَالِدَيْنِ احسانا. در اصل قرآن مجید جو اللہ نے ایک اصول مرتب فرمایا. فرمایا حل جزاء الاحسان الا الاحسان. فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے. اور عربی دے اندر کہندے نے الانسان عبد الاحسان. انسان احسان دا غلام ہوتا ہے. کوئی احسان کرے تے انسان تے اودیاں نسلاں اودیاں غلام ہو جاندیاں نے کہ انہیں ساڈے بڑے تے احسان کیتا سی. اللہ تے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا اودی ماں دے نے یا اودے باپ دے نے. اللہ فرماتا جڑے احسان تیری ماں تے تیرے باپ نے تیرے تے کیتے نے نا ان احسانہ دا بدلہ دے. اور انہاں تے احسان نہ سمجھی. اجے تے تو اپنے ماں باپ دے احسانات دا بدلہ پہ ادا کرنے نہ تیرے بدلے پورے ہونے تے نہ کوئی تیرے ماں پیاں تے تیرا احسان ہونا. اجے نہ پترہ نے اپنے والدین دے اشال ثواب لی اس عظیم محفل دا اہتمام کیتا، احسان نہیں کیتا. اور جڑے احسان ماں پیاں کیتے نا انہاں احسانہ دا بدلہ ادا کرنے دی کوشش کیتی ہے. اللہ وبالوالدین احسانا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ. قرآن مجید دیا 4 آیات پڑھیاں.
ان چاروں آیات دے اندر اللہ نے اپنے ذکر تے عبادت دے بعد فوراً فرمایا اپنی ماں تے باپ تے احسان کرو، اور ارشاد فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسرائیل، فرمایا اساں بنی اسرائیل کو وعدہ لیا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا، کہ عبادت میری کرے آجے تے ماں باپ دے احسان کرے ہو۔ یہ دا مطلب ہے اللہ نے صرف مینوں تینوں حکم نہیں دیتا، پچھلی امتوں بھی ایو فرمایا کہ تسی اپنے اللہ دی عبادت کرنی ہے تے ماں باپ دے احسان کرنے نے۔ میری ملت دے نوجوانوں، آؤ میں تو پہلے بنی اسرائیل دے انہاں لوگاں دی گلاں سناواں جنہاں ماں پیاں دا ادب کیتا، پھر تو امت محمدیہ چ انہاں لوگاں دیاں سناواں جنہاں ماں تے باپ نال پیار کیتے تے رب نے انہاں نوں مرتبے عطا کیتے۔ پھر گھر سوچ دے جایا جے اگلیاں پچھلیاں سارے نوں مرتبے ماں پیاں دی دعا نال ہی ملے نے تے مینوں تینوں مرتبے کیویں ماں تے باپ دی دعا دے بغیر مل سکدے نے؟ سارے مرتبے والے نوں مرتبے ماں پیاں دی خدمت تے انہاں دے ادب انہاں دیاں دعاواں دے نال ہی ملے۔ حضرت علامہ عبدالرحمن ملا صفوری رحمت اللہ علیہ آپ لکھ دینے کہ ایک دن حضرت موسیٰ کلیم علیہ السلام پہاڑاں چ سفر کر رہے، تھک گئے، عرض کیتی تیرا نبیاں تھک گیا، سواری عطا فرما۔ اللہ نے فرمایا پہاڑی دے پیچھے چلے جاؤ، ایک ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو۔ اللہ دے نبی فرما دے میں پہاڑی دے پیچھے گیا، ایک درویش بیٹھا ہے، ولی بیٹھا ہے، اکھیاں بند تے مالک نہ لو لگا کے بیٹھا ہے، الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق، آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے۔ دنیا دار نے ویکھنا ہوئے اکھ کھول کے ویکھ دے، اللہ والے ویکھنا ہوئے تے اکھ بند کر کے ویکھ دینے۔ گرامی قدر حضرات، حضرت موسیٰ کلیم دے قریب گئے تے فرمایا السلام علیکم۔ بابا آکے کھول کے کہندہ موسیٰ وعلیکم السلام، حضور بہ جاؤ۔ آپ نے انہاں سنیا تے خیال آیا انہوں میرا نام کنے دسے آئی تے بابا کہہ لگا سونیا جیڑا رب تینوں میرے کل بھیج سکتا ہے منوں تیرا نام نہیں دس سکتا۔ اللہ دے نبی فرما دے میں بیٹھ گیا، میں دائیں بائیں لیندہ چڑھدا دکھن پاڑ بیکھیا، اتھے پنڈ کوئی نہیں، گرائیں کوئی نہیں، چک کوئی نہیں، آبادی کوئی نہیں، بستی کوئی نہیں، شہر کوئی نہیں، اس سواری کتھوں لے آ کے دے گا؟ تے بابا آنکھ کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے تھے بستی کوئی نہیں تو انہوں تے سواری چاہی دیئے نا، میں جتوں بھی لے آ کے دیواں۔ اللہ دے نبی نو خیال آیا یہ میرے دل چ چھاتیاں پہ مار دے۔ کملی والے فرمائے اتقوا فراست المؤمن فإنه ينظر بنور اللہ، فرمایا مومن دی فراست تو ڈریا کرو، تسی آنکھ دے نور نال ویکھ دے ہو اور رب دے نور نال ویکھدا ہے۔ اے دا ترجمہ پیر باہو نے کیویں کر کے فرمایا، آپ ارشاد فرما دے نے دل اے دریا اس سمندر روڈوں گئے کون دلا دیا جانے وہ بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بنجے مہانے چودہ طبق دلے دے اندر رب تمبو واگن تانے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے۔ بابا جدو یاد الہی تو فارغ ہویا تے اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام نو کہنے لگا نبی اللہ سواری آ جائے، فرمایا آ جائے۔ انہیں اس طرح کر کے آسمان وال وکھیا، ایک بدل دا ٹکڑا فضا چھوڑدا جا رہی ہے۔ بابے نے انج کر کے اس بدل دے ٹکڑے نو انگلی دا اشارہ کیتا، انگلی دا اشارہ کر کے نا بدل دے ٹکڑے نو کہنے لگا زمین تے آ جا، زمین تے آ جا۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے نہیں
बाबे ने इशारा किया बंदा दा टुकड़ा जमीन ते आके घोड़े दी शक्ल बन गया अर्ज करदा नबी अल्लाह पे जो सवारी आ गई है अल्लाह दे नबी मूसा कलीम फरमाते ने मैनू कहना ते भूल गया फरमान लगे बाबा मैं नबी हूं तू वली है किनिया की बात करके अल्लाह नू राजी कर ले आई अल्लाह ने नबी नू तेरे दरवाजे ते भेजे आए फरमाया दस बाबा किनिया को शाना ले लिया ने किनिया को तस्बीहां किनिया को सजदे कीती बैठा है कितनिया को रातां जाके अल्लाह नू राजी कर ले आई बदला दे टुकड़े जमीन से बुला लेने बाबे दे चीखां निकल गई हाथ जोड़ के अर्ज करदे नबी अल्लाह ना मेरिया नमाज़ां दा कमाल है ना मेरिया तस्बीहां दा कमाल है ना मेरिया रातां दे जगरातियां दा कमाल है फरमाया बाबा शाना किथों लईयां नी अर्ज करदा नबी अल्लाह जदों मैं जवान होया मेरी वडेरी दी मां बीमार हो गई मैं कुछ नहीं कीता 20 साल अपनी मां दी खिदमत करदा रहा अर्ज कीती सोनिया जेड़े वेले मां दा आखिरी वेला आया मेरी अम्मा ने आख्या वे पुत्रा आ जाओ जरा जांदी वारी मां दे सीने न लग जाओ मैं रब नाल दो गल्लां करनियां ने अर्ज कीती सोनिया मैं मां दे सीने ते लेट गया मेरी अम्मी ने अर्ज कीती अल्लाह साल मेरा पुत्र मेरिया खिदमतां करदा रहा है मैं जो मंगदी रही हूं मेरा पुत्र मैनू देंदा रहा है अम्मी कहन लगी अल्लाह बड़ी राजी चली मेरे बाद किसे मामा वालियां दुआवां नहीं देनियां मैं जांदी वारी अपने पुत्र नूं की कोई दुआ दे चली या अल्लाह 20 साल मेरिया मनदा रहा है जदों मैं टुर जावां तू एदियां मनदा मेरिया मनदा रहे तू एदियां मनदा रहे करदा नबी अल्लाह आ दुआ कीती ते मेरी मां दी रूह परवाज कर गई चंद्र के वाले हो खरबो जवाब तो आने वाले हो मरना सारे में पर दुआ करया करो किसी दी मां ना मरे किसी दा अबू ना मरे नहीं ते जा किसी उसको पूछ जिदी अम्मी ते अबू टुर गए तुसा पिछे ईद गुजरी ना अपने पिंड च वेख्या होवेगा सारा पिंड नवे कपड़े पा के ईद पिया मनांदा सी पर ओ जिन्हां दे मापे दुनिया तो टुर गए ना वो ईद दी नमाज पढ़ के घर नहीं सन गए वो कब्रिस्तान गए सन लोग ईद पे मनांदे सन ते कब्रिस्तान च कोई मां दी कब्र ते बैठ के रोंदा सी ते कोई बाप दी कब्र ते बैठ के पिया रोंदा सी ओ जेड़े ईद वाले दिन कब्रिस्तान रोंदे ने उन्हां नूं पुछ मां की हुंदी ते बाप की हुंदा उन्होंने फिर ईदा भी ईदा नहीं लगदियां उन्होंने खुशियां भी फिर खुशियां नहीं लगदियां आर पे गड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने बाप मरे सिर नंगा होवे वीर मरने कंड खाली ए मावा बाजे मोहम्मद बख्शा कौन करे रखवाली भाई मावा बाजे मोहम्मद बख्शा कौन करे रखवाली ए मामा वाले मामा देखो फरियाद ले जाते पर मोया मामा वाले रो रो आपे छुपे कभी जाते ए मोया मामा वाले रो रो
आपे छुपे कर जाते। हजरत मूसा कलीम फरमाते ने मैं जदों कोहे तूर ते आया ते मैं आख्या या अल्लाह ओ वली ते मैं नबी इन्नियां शानां दित्तियां नहीं कि बदलां दे टुकड़े जमीन ते बुला लेंदे। अल्लाह फरमाए मूसा तू इस गल तो हैरान होने बदल दा टुकड़ा जमीन ते बुलाया। फरमाया कदे बाबा दुआ करे ना या अल्लाह आसमान जमीन ते उतार दे। बेटा क्यों अल्लाह फरमा कर दियो दुआ करे ना या अल्लाह आसमान जमीन ते उतार दे। ते दुआ मैं ये भी मान लेनी है क्योंकि मैं बाबे वाल नहीं पिया वेखदा मैं ते मां दी दुआ वाल पिया वेखना। ਇਹਦਾ मतलब है पिछले वली बने ते मां दी दुआ नाल बने। पिछली उम्मतां च वली बने ते मां दी दुआ नाल बने। मां दी दुआ शामिल ना होवे इंसान कदे वली नहीं बन सकदा। मैं इहदे ते अल्हम्दुलिल्लाह दलाइल रखना और मैं पेश भी करांगा। बेटा दी विसल नु कंट्रोल कर। गिरामी कदर हजरात मां दी अजमत पुछनी को मेरे नबी को पूछे। 6 साल दी उम्र सी मेरे कमली वाले दी जदों मां दुनिया तो टुर गई। अजे मां दा जिक्र सुन लो फिर आखिर ते तुहानू अबू दा जिक्र सुनावांगा। मेरा दिल है कि चूंकि अजमत वालदैन है ना मैं दोनों दी अजमत बयान करा शायद कि तेरे दिल में उतर जाए मेरी बात। मेरी मिल्लत दे नौजवानों कमली वाले दी 6 साल दी उम्र जदों मां टुर गई। सारी जिंदगी मेरे आका ने अपनी मां के बगैर गुजारी। एक दिन मेरे नबी ने सहाबा नूं इशा दी नमाज पढ़ाई। इशा दी नमाज पढ़ के नबी करीम ने सहाबा वा रुखे अनवर किया। सहाबा ने वेख्या कि नबी पाक दी अखां च छम छम अथरू जिवें तस्बीह टुट जावे ते तस्बीह दे दाने गिरदे ना इंज आंसू गिरदे। ओ यार जिन्हां ने नबी दे वुजू दे पानी दा कतरा कदे जमीन ते नहीं डिगन दिता। उन्हें अर्ज की सोनिया तेरे अथरू कौन वेखे जे किसे गम देता सानू दसो पुत्र तुहाडियां जुल्फां दे कुडलां तो वार देगे। मेरे करीम ने फरमाया सहाबा मैनू किसे कुछ नहीं आख्या। आख्या रोंदे क्यों? फरमाया अम्मी दी याद पे आउंदी। मेरे आका ने फरमाया मैनू मां याद आ रही। फरमाया मेरे को पूछो अज मैं मुहम्मद दा की दिल कर दे। अर्ज की सोना की दिल कर दे। फरमाया दिल कर दे कि काश मेरे हुजरे च मेरी मां आमिना बैठी हो। मैं इत्थे इशा दी नमाज पढ़दा होवां मैं सूरे फातिहा भी पढ़ लवां ते अम्मी दी आवाज आवे मुहम्मद गल सुन जा। फरमाया मैं मुहम्मद दा दिल करदा कदे अम्मी दी आवाज आवे मैं रब दी नमाज छड़ के मां दी गल सुन के आवां। कदे मां बुलावे अज मां बुलावे ना ते पुत्र बोल दे जे बोल पवन ते इतना भैड़ा बोल देने कि मां दा कलेजा ही फाड़ के रख देंदे। अद्धी रात वेले पुत्र घर आवे ते बाप पूछे ना कित्थों आए हैं ते इंज घोरी पा के वेखदे ने कि अगली रात बाप बेचारा पूछदा ही नहीं कित्थों आए हैं। इस घर को आग लगे घर के चिराग से क्या पूछते हो दर्द कहां होता है? एक जगह हो तो बताऊं यहां होता है। सारा मुआशरा ते पे दुख दे। गिरामी कदर हजरात अज ते मां बुलावे पुत्र बोलदे नहीं पर कदे जिस नबी दा तू कलमा पढ़िया है ना उस नबी ने फरमाया कदे मैं मुहम्मद दी मां बुलावे ना फरमाया मेरा दिल करदा मैं रब दी नमाज छड़ के ते मां दी गल सुन के आवां। मां दी गल सुन के आवां। आ तेनों मैं मां दी आवाज दी कदर करने वाले दी गल सुनावां। तवज्जो है? बोलोगे सुभान अल्लाह? जिन्हों अपनी अम्मी नाल प्यार है ना ओ बंदा बोले सुभान अल्लाह। या अल्लाह मावा ते बाप दे सिर ते साए सलामत रहना। या अल्लाह जेड़ा उच्चा बोले उन्होंने अपनी अम्मी नो अम्मी जी ते अबू नो अबू जी कहंदी तौफीक अता फरमा। अज मेरा दिल करदा परी ते झुक झुक के तुहाडे पिंड वाल वेखण किथे नबी दी मां दा जिक्र पिया होंदा किथे सुन्नी सुभान अल्लाह पे आखदे ने।
اے میلاد دا مہینہ آ رہا نا، اسی اس ماں دا ذکر نال ہی کر لئیے تے استقبال ربیع الاول شریف بھی ہو جائے، تے اس ماں دا ذکر بھی ہو جائے جڑی ماں نے ساری ماما دی لاج رکھ لئی ہے۔ نوجوانوں، میرے سیالکوٹ دا کلندر ایک بہت بڑے خطیب گزرے نے، انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی۔ آپ اپنی تقریریں فرما دے سن کہ جدو میں جلسیاں تے جانا نا تو لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے، میرے نام دے نال القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، عالم نبیل، فاضل جلیل، حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف نقشبندی مجددی سیالکوٹی دامت برکاتہم العالیہ۔ فرما دے لوگ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی، پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جاواں نا تے اجے میں دروازے تے جا کے ہاتھ رکھنا تے میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگدی ہوندی۔ میں نے 26 سال ہو گئے نے خطابت کر دیا، اے 27 ہوئے، انہاں 27 سالہ چ میں پوری دنیا پھر لی، جتھے اینڈ آف دا ورلڈ لکھے نا کہ اے دنیا دی اینڈ ہو گئے، اخیر میں اوتھے تک دنیا ویکھ آیا۔ میں روزانہ جدو گھر جانا نا تے کدے رات دے 2:30 بجے ہوندے نے، کدے صبح دے 4 بجے ہوندے نے، کدے 8 بجے ہوندے نے، کدے 2 بجے ہوندے نے، یعنی کہ کوئی مختلف ٹائم ہوندا ہے۔ بھائی جان مینوں بڑا یاد ہے کہ میں سردیاں دی دھند دی بڑی شدید سردی والی رات میں کسے جلسے تو واپس آیا تے میرے ہمسائے نا ایک میرا کلاس فیلو دا نام منظور، وہ منظور دی والدہ نا اپنی گلی چ دروازے چ بیٹھی، میں ڈرائیور نو آکھیا گڈی روکو، میں پوچھیا ماں جی یہ رات 2:30 بجے سردی چ گلی چ بیٹھے ہو، گھر وچ کوئی ایمرجنسی ہے مینوں دسو، میں حاضر ہاں، گڈی حاضر ہے، ڈرائیور حاضر ہے۔ تو میرے محلے دی نا بڑی وڈیری جی تے بڑی سادی جی مائی مینوں کہن لگی حافظ جی میرا منظور اج کام تو نہیں آیا، منظور فیکٹری اوور ٹائم لا رہے ہیں، گھر والے ستے نے، ماں بوئے چ بیٹھی ہے، ماں گلی چ بیٹھی، سارے گرم بسترے چ لیٹے نے تے او دا منظور نہیں نہ آیا، انہوں نیند نہیں آ رہی کیونکہ او دا منظور نہیں آیا۔ آج مغرب تو بعد میں ایک ساڑھے محلے چ فوتگی ہوئی تے میں فاتحہ پڑھن گیا تے او دی ماں یقین کرو انج بلک بلک کے روئے، حالانکہ پوترے بھی جوان نے، پر او مائی میں نو بار بار آکھے حافظ جی میرا وڈا پتر سی، وہ میرا وڈا پتر سی۔ ماں دے واسطے مڑ کاکا ہی ہوندہ ہے، پامیں جوان پتران والا بھی ہوئے، ماں کاکا کہہ کے بلان دیئے۔ مولانا یوسف سیالکوٹی فرما دینے میں جانا تے پتر ستے اندے نے، ماں جاگ دی ہوندی ہے، میں جا کے اجے دروازے تے ہاتھی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے، وے یوسفہ آگئے ہیں، اتسی نہیں سمجھے، باہر لوگ حضرت صاحب کہہ دینے، حضور کہہ دینے، علامہ صاحب کہہ دینے، پر گھر چ ماں جڑی ہے وہ انپڑھ بھی ہے، پینڈو بھی ہے، سادی بھی ہے، انہوں یوسف کہنا نہیں ہوندہ، انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندہ، پر پیار نہ کہہ دیئے وے یوسفہ آگے ہیں، فرما دینے ادھی رات ویلے خبرے کیڑے پیار نہ یوسفہ کہہ دیئے کہ لے جائی ٹھنڈ پا دیتی ہے، اور تینو چیمہ، چٹھا، راجپوت، رانا صاحب، چٹ صاحب، پٹ صاحب، ملک صاحب، چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے، پر او جڑے تینو پپو تے مٹھو کہہ کے تیری ماں بلان دیئے نا، اے ماں ٹر گئی نا، پھر رات نو سرانے چ سر دے کے رویا کریں گا، کوئی تی ہون جو بلاوے جو میں میری امی بلان دی سی، کوئی ہون جو پیار کرے جو میں ابو جی کر دے سن، پر اینا برگا کوئی ہووے تے کرے، کوئی ہووے تے کرے نا، اے زندگی چ ایک بار میوہ مل دے، دوسری باری رب بھی عطا نہیں کردہ۔ میری ملت نوجوانوں اجو جنہ دیا اکھاں چ اتھرو نے انہاں نو پوچھ، او جڑے میں تے ماں دا جدو ذکر چھیڑے آئے ممبر رسول تے بیٹھا، اور میں 90 سال دے بابے نو بھی روندہ ہی ویکھے آئے، میں 6 سال دے بچے نو بھی روندہ ہی ویکھے آئے، 90 سال دے بابے نو بھی ماں دی اوہیں لوڑے، اور جو میں 6 سال دے بچے نو ماں دی لوڑے، ماما دیاں لوڑاں 90 سال دے بابے نو بھی اوہیں ہوندیاں نے۔ میں نو اج اکثر بڑیا کرنا وا عظمتاں کی سناواں ماں دیاں بھائی عظمتاں کی سناواں ماں دیاں عظمتاں کی سناواں
دیاں بھائی تار دیندیاں نے دعاواں ماں دیاں اے تار دیندیاں نے دعاواں ماں دیاں رو پے پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں یاد جد آیاں وفاواں ماں دیاں اے وفاواں ماں دیاں یاد جد آیاں وفاواں ماں دیاں عظمتاں کی سناواں ماں دیاں میرے کو ایک دن بڑے وڈیرے جب بابا جی بیٹھے حضرت میں انہوں نے پوچھیا کری صاحب میں کہا بابا جی زندگی کھویں دی گزری کہہ لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں جی گزر گئی ہے پر شکر ہے پتر جوان ہوئے نے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے رب نے بڑے فضل کیتے نے اللہ نے کوٹھیاں بھی دیتیاں نے کاراں بھی دیتیاں تے رب دا بڑا فضل ہے دکھ بھول گئے غربت بھول گئی میں کہا بابا جی کو دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں رب نے ساری پوریاں کر دیتی ہیں میں دیکھا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں کہا بابا جی پھر روندے کیوں پھر رو کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردے کدے اندر ماں ہوئے نا گھر جانا سارے نظری ہوندے نے ایک ماں نظری نہیں ہوندی ہن دل کردہ کدے ماں ہوئے نا ہن دل کردہ کدے ماں ہوئے او میری ملت دے نوجوانوں جے تواڈا بعد وچ دل کرنا کدے ماں ہوئے اج ماں زندہ ہے نا ممبر رسول تے بیٹھ کے علماء دی موجودگی چ میں دعویٰ کر رہا سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے ابو دے ہاتھ چوم جا اس دن زمانے تے تیری کانڈ کوئی نہ لا سکے گا یہ تو چاہنا تیری کانڈ نہ لگے سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہتھاں دا بوسا لے لیا کر نہیں تے جا پوچھو جڑے عظمتاں والے گزرے اے تسی لاہور کراس کرو نا تے جنوبی پنجاب وال جدھر بھی جاؤ ہر محفل چ ایک نعرہ ضرور لگدا ہے او نعرہ اے ہوندا ہے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید حق فرید یا فرید قاری صاحب زمانے چ اینے لکھاں کروڑاں ولی نے اے نعرے فرید دے کیوں لگدے نے تسی سبحان اللہ نہیں آکھی آج میں موضوع ایسا چھیڑ بیٹھا کہ میرا دل کردہ تسی بس بے شک نہ بولو پر میری گل سمجھ کے جایا جے میرے جملے ضائع نہ کرو جاؤ جا کے آج بھی پاک پتن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھ لو بابا یہ مقام کتھوں لینی فرید دی قبر جو آج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے میری ماں دا او جیڑی امی نے بچپن جا کے اسی فریدہ نماز پڑھیا کر آکھے امی نماز کی پڑھیے کی مل دائے امی نو پتا سی نو مٹھا پسندے امی نے فرما پتر نماز پڑھیے رب شکر دے دائے اذان دی آواز آئی تے آکھے امی نماز پڑھیے امی نے فرما تو وضو کرتے میں مسلح بچھاما او وضو کرن گئے تے ماں نے مسلح دے نیچے شکر دی پوڑی بنا کے رکھ دیتی فرید نے نماز پڑھی تے سلام پھیریا تے عرض کی تھی امی شکر تے نہیں ملی امی نے فرما پتر مسلح چک جد نماز پڑھیے تے مسلح دے نیچے شکر رکھ جاندے نے جدو مسلح چکیا شکر نکلی کھادی لطف آیا اگلی اذان دی آواز آئی پھر آکھے امی نماز پڑھیے امی نے فرمایا تو وضو کرتے میں مسلح بچھاواں اس ماں تو صدقے ہی جاواں او جنہیں شکر دیاں پڑیاں کھوا کھوا کے پتر نمازی بنا لیا جدو پکے نمازی ہو گئے نا بابا فرید پکے نمازی اور میرے ایک بزرگ ہوندے سن تے میں نے کہندے ہوندے سن آسی صاحب ساڑھے زمانے چ مسجداں کچیاں ہوندیاں سن پر نمازی بڑے پکے ہوندے سن اج مسجداں پکیاں ہو گئیاں تے نمازی کچے ہو گئے مسجد مرثیہ خواہ ہیں کہ نمازی نہ رہے میں قاری صاحب نے ویکھے انہاں نے عمر گزر گئی امامت کر دیاں قاری صاحب جدو چن چڑھدا رمضان دا
تے پہلیاں تراویحاں ویلے او مسجد دیاں جُتیاں چک نمازی ہوندے نے تے جس دن عید دی زور دی نماز ہوندی ہے اس دن قاری صاحب کلے ہی ہوندے نے او باقی کتھے گئے اے دا مطلب ہے پکے نہیں سن او کچے نمازی سن اسے واسطے ٹر گئے پر فرید جدو پکے نمازی ہو گئے نا ایک دن بارو کھیل کے آئے آپ ہی مصلی بچھایا تے نماز پڑھن لگے امی ویکھ کے فرما دی وے فرید وے وضو تے کر لے آکھے امی وضو تے بارو کر کے آیا وضو تے کر کے آیا نوجوانوں جڑے پہلے فرید نے مصلی بچھا لیا ادھر کمرے چماؤں نے بھی مصلی بچھا لیا سجدے چما دیاں چیخاں نکل گئیاں تے رو کے کہن لگی اللہ جمعہ دی لاج رہ جائے عرض کی دی اللہ اج شکر نہ ملی فرید دل ٹوٹ جائے گا عرض کی دی نیلی چھت دیا مالکا اج ماں دا راز رکھنا عرض کی دی اللہ میرا فرید کدرے بے نمازی نہ ہو جائے عرض کی دی اللہ اج ماں دیاں لاجاں رکھنیاں نہیں ادھر ماں نے سجدے تے رو کے دعاواں کیتیاں ادھر فرید نے مصلی چکیا نیچے شکر دا دریا پہ چل دے عرض کیتی اماں جی آ کی ہے اماں نے دوڑ کے بیکھیا اور شکر کوئی نہیں آ کے بیکھیا شکر دا دریا پہ چل دا ہے عرض کیتی اماں جی آ کی ہے اماں نے سینے لا کے فرمایا فریدا اگے میں رکھ دی رہی ہاں اج نہ رکھی پتر اگے میں رکھ دی سا اج سائیاں آپ رکھیے پتہ چلیا پاویں فرید ہی ہوئے پر پیچھے دعاواں ماں دیاں او بولے جڑا اپنی امی کو صبح دعاواں لے کے جاندا ہے ہاتھ چکو میں پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکر چ بیٹھا اور لنگر ہے کہ نہیں ہے جی ہون سچی دسو سبحان اللہ بندی کہ نہیں تھوڑا لنگر گرم بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہن جو گا ہو جاتا ہے تے جیدی امی نے دس کے بھیجا ہے پترہ تو تے پلے کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ ہور اچھا بولو سبحان اللہ کیمرے ویکھ لو کنے لگے تے میری تقریریں نہ اپلوڈ کرنی پوری دنیا ویکھ لینی ہے تو انہاں آکھنا ساڈے کول نہیں سبحان اللہ کروا جاندے ہو تے اپنے گوانڈی تھوڑے کول بولدا ہی نہیں لو جی کہندے نے لائیو چلدی پوری دنیا پہ ویکھ دی ہے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ میں رحیم یار کھان گیا تے میں کہا روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھن لگ پیا روند کی ہوندا ہے تے تانوں تے پتہ تسی مار دے رہندے ہو ہاں لہذا روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ میں نے یاد آگئی ایک ماں او بخارا شہر دی ماں حضرت بچی نوجوان دی شادی ہوئی نا تے ہر ماں دی طرح انہیں بھی دعا کی تھی یا اللہ میں نے پتر دے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوان نبیاں بھی منگیا کر کر عذر بہانے نبیاں بھی رب تو پتر ہی منگے ہائے اس بچی نے نوجوان دی شادی ہوئی تھی عرض کی تھی ربا کدے پتر دے میں نا کدے غور کیتا جے چندر کے والے ہو تے زفر والے ہو تے چمنڈے والے ہو تے اقرب و جوار تے شکرگڑھ نارو والے ہو اللہ اکبر انہاں دا دل کردہ ویخ ویخ کے سنیے ہے نا اے انسان دی کمزوری ہے حضرت موسیٰ کریم علیہ السلام نے بھی اللہ دی آواز سنی سینا تے آکھیا ہون سامنے آ انسان نو جدی آواز اچھی لگے دل کردہ سامنے بے کے بولے تسی میں نو یوٹیوب تے بھی سن سکتے سو میڈیا تے بھی سن سکتے سو پر نہیں تو سائنڈی وڈی محفل سجا کے بلا کے سنیا کیوں انسان دی فطرت دل کردہ کوئی یار سامنے بے کے بولے ویڈیو کال بھی کر دیو نا کام تے آواز نہ لیسی نا پر ویڈیو کال دا مطلب یہ ہوندہ ہے سامنے بے کے یار گل کرے اے انسان دی فطرت تے کمزوری اے دل کردہ سامنے بے کے بولے عدنان اے سپیکران دے بیٹا ہے اوپر تو اٹھا دے ہن توجہ ہے تو سبحان اللہ بولو میں تنو مڑ واپس لا چلا ہر ایک رشتے نے تیرے نال اودو پیار کیتا جدو تو دنیا تے آ گیا سا ایک واحد ماں ہے جنہیں تیرے نال اودو پیار کیتا سی جدو اجے تو دنیا تے آیا بھی نہیں سی
جدو شادی ہوندی ہے نا تے بچیاں کی کردیاں نے جا کے تعویذ لے کے گلے چ پہ لیندیاں اللہ پتر دے وے ڈاکٹراں کول جا کے الٹرا ساؤنڈ کراندیاں پھر دوائیاں کھاندیاں پرہیز کردیاں ٹھنڈی کھٹی مٹھی چیز نو چھوڑ دیندیاں ذائقے زبان دے چھوڑ دیندی کیوں اللہ مینوں پتر دے دے وے تے جدو پتہ لگے نا کہ ہن مینوں اللہ نے کرم کر دیتا ہے تے پھر وہ دوائیاں بھی کھاندی پرہیز بھی کردی او یار اپنے بچے دا پیڑ چ بوجھ اٹھا کے پھردی 9 مہینے تک تواڈے یا میرے وجود دے نال کوئی 2-3 کلو وزن بن دئیے 1 سال پورا تے چکیا جاندا ہے 9 مہینے تیرا بوجھ تیری ماں اٹھا کے پھر دی پھر دعاواں بھی کر دی دوائیاں بھی کھاندی پرہیز بھی کر دی تے پھر دعاواں بھی کر دی تے نہ رب حبلی من صالحین مینوں پتر دے دے میری ملت دے نوجوانوں ماں نے او تو پیار کیتا سی جدو تینوں کوئی جاندا بھی نہیں سی تیری ماں نے تینوں او دے نال پیار کیتا کتھے نے ساؤنڈ والے آپ کتھے ہوئے بخارا شہر دی اس بچی نے جدو دعا کیتی یا اللہ پتر دے دے تے او دے دل چ کملی والے دا اینا پیار کہ انہیں عرض کیتی یا اللہ جے پتر دیویں گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی اللہ نے بڑا سونا جا بیٹا عطا کیتا سونا جا پتر دیتا ماں بڑے چاون نال پار رہی پر اس دن تے ماں دا کلیجہ پھٹ گیا جدو پتر ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے ویکھیا ٹھوکراں کھا کھا کے ڈگ دے ماں نو خیال آیا ڈگ دے سارے نے پر اے بہت زیادہ ڈگ دے توجہ کیتی تے پتہ چلیا پتر دیاں اکھیاں تے ہیں پر اکھاں چ نور کوئی نہیں پتر پیدائشی نبینا پیدا ہویا ماں دا کلیجہ کم گیا امی نے سجدے چ رو کے عرض کیتی یا اللہ میں ایویں دا نہیں سی منگیا عرض کیتی یا اللہ میں منگیا سی پتر دے میں گا انہوں نبی دے دین دا عالم تے آپ دے قرآن بناواں گی نوجوانوں سجدے چ رو کے عرض کر دی یا اللہ میرے پتر دی اکھاں دا نور دے دے نہیں تے ساری زندگی لوکاں دی ٹھوکراں کھاندا رہے گا لوکاں دا محتاج بن کے رہے گا امی نے سجدے چ رو کے عرض کیتی کپل پا تینوں تیرے محمد دے نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے نوجوانوں روندیاں روندیاں ماں دی سجدے چ اکھ لگ گئی ایک سونا جا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی اکھاں دا نور دے دیندا ہی عرض کیتی بابا جی تسی کون فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ امی نے اٹھ کے ویکھیا پتر دی اکھاں دا نور آ گیا اوہی پتر ہے جنوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے اج دنیا جنوں امام بخاری کہندی اج دنیا جنوں امام بخاری کہندی ہے پوچھ کے ویکھ امام بخاری کولوں اے تے نبی نہ پیدا ہوئے سن پر ساری دنیا دے امامہ دا امام بنیا کیوں پیچھے دعاواں مادیاں پیچھے دعاواں مادیاں پتہ چلیا پاویں فرید ہوئے پاویں امام بخاری ہوئے پاویں امام ابو حنیفہ ہوئے نہیں تے غوث پاک دی سیرت پڑھ کے ویکھ لے غوث پاک اونے جنہ 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھیے غوث پاک اونے جنہ 15 سال ہر رات ایک پیر تے کھلو کے پورا قرآن پڑھے پر جدو کسے پوچھے نا غوث پاک کیویں بنے ہو تے بابا جی نے 15 سالاں دی تلاوت دا ذکر نہیں کیتا بابا جی نے 40 سال دے نفلان دا ذکر نہیں کیتا جدو پوچھیا غوث پاک کی میں بنے ہو فرمایا پلا ہوئے میری ماں دا جن نے بچپن جاکھیا سی عبدالقادر جھوٹ نہ بولی میں نہیں بولیا تے ماں دے صدقے رب نے منوں عبدالقادر جیلانی بنا دیتا ہے پتہ چلیا پاویں غوث پاک ہی ہوئے پیچھے دعاواں پر میرا دل کردا میں تانوں اس عاشق دے بوئے نہ لے جاواں جدے ورگا عاشق کائنات نے پیدا کیتا ہی نہیں او دے پیچھے بھی دعاواں یار سارے بولو دعاواں اجے میں شروع ہویا اے تے ایڈا لمبا تذکرہ کہ زلف محبوب دی طرح تے جدائی دی رات دی طرح لمبا ہو جائے او دا نام حضرت خواجہ ویسے کرنے میرے نبی فرمایا آؤ مدینے دی سیر کر کے آئیے
صحابہ آئے تے میرے نبی نے مشرق وال چہرہ کیتا تے انج سینے تو کپڑا ہٹا لیا. صحابہ عرض کیتی کملی والیا ادھر کی یہ روز ہی کھلو جاندے ہو تے لمبے لمبے سانس لیندے ہو. میرے آقا فرما انی لاجد نفس الرحمن من قبل الیمن. فرمایا ادھر مشرق چی یمن دا شہر ہے تے یمن دے شہر چ محمد دا دیوانہ وسدا. فرمایا ایتھے آ لواں تے عاشق ولو ٹھنڈیاں ہواواں ہوندیاں نے. علامہ اقبال قلندر سیالکوٹی نے فرمایا میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جہاں سے میرا وطن وہی ہے میرا وطن وہی ہے. اے جڑا پاکستان ہے نا اے مدینے تو مشرق والے ادھر ہی مکھ کر کے میرے نبی فرماتے سن صحابہ ادھروں مینوں عاشقاں والوں ٹھنڈیاں ہواواں آوندیاں نے. او اے ٹھنڈیاں ہواواں سن آئے عاشقاں دیاں ٹھنڈیاں ہواواں. میرے آقا نے فرمایا صحابہ ادھروں مینوں ٹھنڈیاں ہواواں عاشقاں والوں آوندیاں نے. ادھر میرے نبی ذکر چھیڑیا تے صحابہ نو خیال آیا پتر اساں قربان کیتے تن بن دھن اساں بارے اسی مکہ چھڑ کے مدینے آئے تے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے پیار کری جا رہے ہو. عرض کیتی سونیا کون ہے؟ کالیں دے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے او تے دن روزے چ گزر دے نے اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے. عرض کی دی کملی والیا اور نشانی کی ہے. فرمایا صحابہ دے جسم تے برس دی بیماری آ گئی. انہیں عرض کی دی اللہ مینوں شفا دے دے. فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے دیرم دے برابر نشان رہ گیا ہے. عرض کی دی کملی والیا اور نشانی کی ہے. فرمایا صحابہ جدو لوگ روندے نے اور ہسدا ہے جدو لوگ ہسدے نے اور روندا ہے. عرض کی دی سونیا اور نشانی کی ہے. فرمایا نکے نکے بچیاں نو پتھر مار دینے. عرض کی دی کملی والیا اور نشانی کی ہے. فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جاندا کوئی نہیں آسمان دیاں گلیاں چ فرشتے گلاں دیاں کر دے نہیں. عرض کی دی کملی والی آؤ ایڈا عاشق مدینے کیوں نہیں آندا؟ فرمایا دی ماں وڈیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیاں خدمتاں پیا کردا ہے. عرض کی دی کملی والی آؤ او دا نام کی ہے؟ فرمایا او دا نام خواجہ اویس کرنی ہے. عرض کی دی سونے آؤ کدے مدینے نہیں آیا اسی کدے یمن نہیں گئے ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو. فرمایا صحابہ آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں. فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کرچ بہ جاؤ مدینے خبر ہو جاندی. کسی عاشق نو آئی نہ لگے ہو رہے میرے نبی نو میرا پتہ کہ نہیں. فرمایا میں دس جاواں جیڑا محمد درود پڑھدا فرمایا میرے تک فرشتے او دا بھی نام لے کے آندے نے او دے ابو دا نام بھی لے کے. میرے آقا جاندے نے کون کون بیٹھا ہے. ادھر میرے آقا تذکرہ چھیڑ کے بیٹھے ادھر خواجہ ویسے کرنی شام نو اونٹ چار کے ہونا تے ماں دے قدم پکڑ کے کہنا اماں اجازت ہوئے تے نبی ویکھاواں. تسی نہیں سمجھے اے چندر کے دے نوجوان نے جانا ہوئے نا تمتھل ناروال شکر گڑتے او امی نو پوچھ کے نہیں جاتا انہیں ویکھن نبی جانا ہے پوچھ دا ماں کو اجے بھی نہیں بولنا سبحان اللہ. ویکھن نبی جانا ہے نبی نو ویکھن صحابی بن سکدا سی پر امی کو پوچھ دا امی اجازت ہوئے تے نبی ویکھاواں. امی روز کہنا نہ جاویں میں نبی نہیں ہاں یہ میں مر گئی مینوں کون سنبھالے گا تو نہ جاویں. ایسا ماں دا فرما بردار روز ہی چپ کر جاندا ہے. ایک دن اونٹ چار کے کرے آئے ماں دے قدم چھم کے روئی جا رہے. عرض کی تھی اماں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے
عثمان تے عمر ہر ویلے یار دیاں گلاں سن دینے علی ہر ویلے یار دا چہرہ ویکھ دینے عرض کیتی اما اجازت دے دے نبی ویکھاواں اج نہ گیا کلیجہ پھٹ جائے گا امی نے قدمہ دو بڑھ کے سینے لا لیا اما کہنے لگی رونا دے جاؤ نبی ویکھیا میں اجازت دینی آؤ خواجہ ویسے کرنی دیا دوڑان لگ گئی امی کہنے لگی وے دو گڑیاں ٹھہر جاؤ نہ سنی چار پیر مدینے جاندیاں لگ دینے چار پیر مدینے ہوندیاں لگ دینے اٹھا پیروں دا ویلا دینی آؤ تے دوڑ دا جاویں دوڑ دا یاویں نبی مل پہ تے ویکھاویں نہ ملے تے اڑی کی نہ تے تیار رکھی پیچھے ماں پہ اڑی کا کر دیا خواجہ ویس نے ٹھنڈے پانی دا گھڑا پرے آؤ اپنی ماں دے سرانے رکھے آؤ پانی ماں دے سرانے رکھے آؤ کھانا بناؤ کے ماں دے قریب رکھے آؤ جاندی واری قدم چمکے روئی جا رہے اتھرو ماں دے قدمہ دے ڈگ دینے عرض کی تھی اماں دعا کری کملی والا گھر میں لے جاؤے نوجوانوں در خواجہ ویسے کرنی دوڑ پہ ادھر مدینے امایا شب فرما دیان کملی والے اپنے حجرے جو نکل گئے درباد چ جا کے مڑ کے فرمایا یا شاہ میں ذرا پار چلے آؤں میرا ایک مہمان آوے گا او آوے انہوں جان نہ دیویں او میں نو ویکھنے آ رہے میں بھی انہوں ویکھنا ہوئے امایا جا فرما دیئے نہ فرما کے کملی والے باہر چلے گئے ادھر خواجہ ویسے کرنی دوڑ دے مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیرائیں کی چھلے پہ گئے اونٹ دی کھل دلی باز پھٹ گیا بالا میں جو دھوڑ پہ گئی نالے دوڑ دے نالے عرضہ کر دینے کملی والی آؤں تیرا اویس پہ آیا ہوں مدینے دیاں دیواران نظری آیا عاشق دیاں چیخوں نکل گئی آکے مٹی چمکے سینے نل مل دینے ٹورے ٹورے میرے آقا دے حجرے دے بارے بڑے عدب دے نال دروازہ کھڑکایا اما یاشا فرما دیاں کون ہے عرض کر دینے اما جی کچھ ہوا دے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا اما یاشا فرما دیاں میں کتھوں آیا عرض کی دی اما جی امن چھو نبی دا اویس آیا کملی والے نو بھیجے آجے میں دید کرنے آیا اما یاشا فرما دیاں بے آن والے آؤ تے کملی والے گھر کوئی نہیں خواجہ ویس دھڑوں مار کے رو پہ عرض کھیتی اللہ ساری زندگی اڑی کام کرتا رہے آؤں جاواں گا مہی ویخ کے آواں گا آج تیری غلطی ہو گئی آج میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما یاشا فرما دیاں رونا مسجد نبی چ بہ جاؤ تھوڑی دیر اڑی کلے نبی آ جاندے نہیں عرض کیتی اما اڑی کاں کیوں ہے اینا ویلا ہی کوئی نہیں پیچھے ماں پھر اڑی کاں کر دی آئی عرض کیتی اما جی ذرا پردے چے ہو جاؤ نہ جاندی واریو بیڑا ہی بیخ جاواں جتھے میرا ماہی وسدا آئے فرما دیا ماں پردے چے ہو گئی اندر ہی کبھی کھریاں بالا بالا آیا آکے نکیاں نکیاں چیزاں چھم کے روندا آئے فرما دیا دی حالت ہے کہ میں بھی رون لگ پئی اور روندا روندا ہی باہر نکلی آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے بیکھے آؤ کہنے لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ بس دئی ملن آیا سا ٹر چلے آؤ کملی والے کچھ نہیں منگدا ہو کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا آیا بے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری گنتی کر لیا مطلب عاشقاں چ میری بھی گنتی کرے اماشا فرما دیاں روندہ ہی نکل گیا تھوڑی دیر گزری تے حضور اندر آ گیا میرے آقا جو حجرے چبے کے فرمان لگے آشا کوئی آیا سی اما شازارو کی تار رو رہی تے عرض کی تھی سونیا کوئی تیرا اویس آیا سی حضور نے فرمایا آشا کیویں دسی عرض کی تھی یا رسول اللہ والا میں جو دوڑ سی اونٹ دا کھل دا پھٹیا لباس سی پیرہ میں چھالے سن کوئی درویش سی سونے لگتا کدھروں دور ہی آیا سی نبی پاک دیاں کھچترو تے رو کے فرمایا واہ آن والے آپ ٹر گئے تے خوشبوئاں محمد دے بیڑے ہی چھڑ گئے
باہر آ کے فرمایا صحابہ دوڑو کہ میرا اویس ڈھونڈ کے لے آؤ. صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو چو نکل گئے. چندر کے والیو شام ہوئی تے خواجہ ویسے گھر پہنچ گئے. نبی نے ماں نے دروازہ کھلنے دی آواز سنی تے امی کہہ دیئے بھی اویس آ گئے ہیں. دکھ نل بولے ہی نہ گیا. امی کہنے لگی وے نبی بے خایا ہیں. رو کے ماں دے قدم پھڑ کے کہنے لگے اماں لگتا ہے روندے ہی مر جانا ہے. اماں کہنے لگی وے رونا کیوں ہے؟ عرض کی اماں کملی والے گھر نہیں ملے. اماں کہنے لگی وے تھوڑی دیر اڈیک لینا سی. عرض کی اماں اڈیک نہیں کدھرے ماں دبے ادب نہ ہو جاواں. اماں قدمہ تو پڑھ کے سینے لا لے آؤ. امی کہنے لگی رو نہ ہو جے تو ماں دا ایڈا فرما بردار ہے. چپ کر ماں دعا دیں دیئے تے اویس ماں دی خدمتی کری جاؤ. تینوں ماں دیاں دعاوانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا. نبی تیریاں گلاں کرے زندہ باد. آخر رب تے جگ جنیاں گلاں کر دے جاؤ نبی تیریاں گلاں کرے گا. پتہ چلیا ماں دیاں دعاواں ہونا او پاویں سید و تابعین ہی ہوئے پر دعاواں ماں دیاں دی لوڑ. امی نے فرمایا پترا تم میری خدمت کر ویکھی پھر نبی تیریاں گلاں کریا کرے گا. پھر میرے نبی باقی صحابہ نو بٹھا کے کہنا آؤ صحابہ میں تنوں اویس دیاں گلاں سناواں. چندر کے والے اوکر وہ جوار تو ان والے میں دیکھ رہا زیادہ تعدار ماشاءاللہ نوجوانہ دیئے. ہون ذرا جڑی میں گل کرن لگا انہوں سینے تے ہاتھ رکھ کے سنیا جائے. توڑے ناروال شکر گڑھ دے اندر جے دے کل کوئی 10 مرلے دا پلاٹ کسی اچھی کالونی دے اندر ہوئے نا تے توڑے پنڈا دے لوگ پتہ کی کہندے نے اے بندہ بڑا امیر ہے جے دے کل لاہور ڈی ایچ اے یا بحریہ ٹاؤن وچ 10-20 مرلے دا پلاٹ ہوئے نا کوٹھی ہوئے لوگ کہندے نے بندہ بڑا امیر ہے دے کل کروڑاں روپے نے. یہ دا مطلب ہے زمین تے جدے کل 10 مرلے دا پلاٹ یا کوٹھی ہوئے بندہ بڑا امیر ہوندہ ہے. تیری تے میری امی کنی امیر ہے کہ جدے قدمہ تھلے ساری جنت ہے. بھئی ساری جنت ہے. اے زمین تے آسمان تے معافی ہا جو کچھ دے وچے نا درمیان ہے اے سارا کٹھا کریے تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں. تے ماں دے قدمہ تھلے ساری جنت ہے. اور 10 مرلے دے پلاٹ دا مالک نہیں مانتے جے دے قدمہ تھلے ساری جنت ہوئے مائی کنی امیر ہے. پر کدے غور کیتا جے جڑی مائی دے قدمہ تھلے جنت ہے ایڈی امیر مائی ساری زندگی روٹیاں ساڑے ابو دیاں پکان دیئے کپڑے ساڑے ابو دے دون دیئے کپڑے ساڑے ابو دے پریس کرے تے مائی ساڑے ابو دی جدی بھی پالش کرے قدم بھی دبا دے وے تے ناز بھی کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں. سچی دسے ہو ایڈی امیر مائی جدیاں نوکریاں کر دیو بابا کنا کو امیر ہوئے گیا او جدیاں ماں بھی نوکریاں کرے. امی دی شان تے بڑی سنی ہے جبو دی بھی سنو. ہون میرا میں نے پتہ ہے بتھیریاں نہیں بولنا کیونکہ ماما ٹھنڈیاں چھاواں ماں ٹھنڈی چھائے شک کوئی نہیں پر باپ سورج ہوندہ ہے. سورج ہوندہ ذرا گرم ہے پر جس دن سورج نہیں نہ چڑھنا اس دن قیامت آ جانی ہے. باپ ہوندہ ذرا گرم ہے پوچھ لے پتران کھلوں باپ ٹر جے قیامت ہی آ جان دیجئے. رب کعبہ دی قسم ہے جے لگتا ہے جی میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ کوئی نہیں گیا. میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ یاد رکھیو انسان دے اپنے لکھاں وارث بھی ہونا باپ ٹر جے تے بندہ بے وارث ہو جاندہ جے. باپ دے چلے جامن بندہ بے وارث ہو جاندہ ہے. باپ درخت جڑا توانو تے چھاویں بٹھاندہ ہے پر آپ جیڑ تے ہاڑ دیاں توپاں بھی سہ جاندہ ہے. پر اولاد نو اپنے پران دے نیچے لے کے باپ سائے چو بٹھاندہ ہے.
ساریاں توپاں باپ زندگی دیاں اپنے سر تے سہ جاندے. آؤ سعودی عرب دی 15ویں منزل تے جا کے گرمی چ عرب دی گرمی چ جڑا بابا دہاڑی لگاندا ہے نا وہ اس واسطے لگاندا ہے کہ میٹرک دے پیپر میرا پتر پیا دیندا ہے وہ اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی نہ لگے. تے پتر پڑھ لکھ کے بڑا ہو کے کہندا ابو جی تساں میرے لئے کیتا کی ہے. اس ویلے باپ نو ہارٹ اٹیک ہو جاندا ہے او دا کلیجہ پھٹ جاندا ہے. پترا تیرے لیے میں جوانی قربان کر چھڑی میں زندگی پردیساں چ گزارا جا. تے پتر پوچھدا ابو جی تساں میرے لیے کیتا کی ہے تسی کوئی چنگا کام کر لیندے تے میں بھی کدھر افسر ہوندا. شکوے اپنی زندگی دیاں کمیاں اپنے باپ تے ڈال دیندے. میں تینوں باپ دی عظمت سناواں جس نبی دا تو کلمہ پڑھیا نا اس نبی نے ماں دے قدمہ تھلے تے جنت رکھی ہے پر باپ نے جنت دا دروازہ بنا دیتا ہے. فرمایا باپ جنت دا مین گیٹ ہے ماں دے قدمہ والی جنت چ جانا ہی تے ابو والے بوئے دا خیال رکھے اس دروازے چ گزر کے جانا ہی. عارف گڑھی رحمت اللہ علیہ فرما دینا ماں عمرے تے آئے اے ماں پہ مکی دے آئے پیر مرنے بیڑا ویلا اے باپ مرے آئے بھائی باپ مرے آئے تے محمد بخشا اے مک جاندہ جے آئے میرے لان بھائی باپ مرے آئے تے محمد بخشا اے مک جاندہ جے آئے میرے لان. ایک دن ابو جاؤل نے میرے نبی دے مدے دے پتھر مارے آؤ نبی کریم دا خون دا فوارہ نکلے آؤ کملی والے روندے روندے کعبے چی آگے سارا دن کملی والے کعبے پھلوے کے روندے رہے. عرض کی تھی کعبے والے دکھ ماں سنائی دینے دکھ پیوانو سنائی دینے انہوں سناوا ٹر گئے نے. عرض کی تھی کعبے والے تینوں سناونے آیا میرے آقا سارا دن کعبے والے کے روندے رہے. ادھر شام دا ویلا چچا امیر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی. فرماتے نے رونی کیوں ہے کہن لگی کعبے کلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی. چاچے نے پوچھے کیوں روندے ہیں کہن لگی سنے ابو جاؤل نے مارے آئے چاچے دا خون کھولیا جاکی ابو جاؤل دے سرے کماؤن ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئی. کملی والے نو پھڑ کے سینے نہ لایا کہن لگے سونے چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا ہوں. رابی لکھ دے میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے ہیں. فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج کوئی بابا نہیں آج کدے ماں زندہ ہوں دی کلیاں نکران چھپے کے نہ روندا آج کدے باپ زندہ ہوں دا لوگ یتیم سمجھ کے نہ مار دیں پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں. باپ مرے تے محمد بخشا اوے مک جاندہ جے میلا اے باغاں دے وچ ہری اللہ توتا پھر دا ڈالی ڈالی او جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا داوالی بھائی جنہ باغاں دے اے مر جان مالی پھر رب اونا داوالی. اے باپ جنہ دے پیارے پچھڑن کون روے مڑے تھوڑا
سارو گاوندا ایک روگ محمد اے جس دا نام وچھوڑا. لو بھائی موسم ناسازگار ہو رہے ہیں انشاءاللہ پھر کدے آئے تھے ایتھو ہی بات دا آغاز کریں گے. اللہ تعالیٰ حضور دے والدین دا صدقہ انہاں برادران دے والد گرامی اور انہاں دے جتنے بھی عزیز و قربات دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبرہ منور فرمائے. جنہاں دے ماپے زندہ نے اللہ انہوں نے صحت و تندرستی